اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن آلیاں تے سنن آلیاں نوں ساڈی ساریاں دی طرفوں السلام علیکم۔ ایہہ شان وٹو صاحب، نیاز سکھیرا، اک پنڈ دے نیں دوویں، 60 ایس پی دے، پاک پتن شریف توں۔ تے ایہہ وکیل صاحب نیں، صفدر صاحب، 28 ای بی وڑیچاں دا۔ تے پچھوں تے ایہہ ساڈے کول ای اٹھ کے گئے نیں دریا دے دندے توں۔ بڑی ایہناں دی مہربانی بے بہا، جیہڑے ٹائم کڈھ کے آئے نیں تے تھوڑی جیہی حاضری ہو جائے۔ اپنے حاجی صاحب نیں تے تعارف دے محتاج ای نہیں نا۔ ایہہ پچھے ماموں ہوری نیں سامان دے۔ وٹو صاحب، مہینہ محرم شریف دا جا رہیا۔ علی اکبر دی جس ویلے شہادت ہوئی اے نا، تے جناب امام پاک خیمے وچ گئے نیں تے بی بی شہر بانو علی اصغر نوں چک کے، 6 مہینے دا سی، تے آکھیا، میرے سرتاج، میں اج تک تہاڈے کول منگیا کجھ نہیں، تے اج اک میری نکی جیہی خواہش اے، پوری کر چھڈو۔ آکھیا، شہر بانو، کی خواہش اے تیری؟ آکھیا، 6 مہینیاں دا معصوم، ایہدا گناہ کوئی نہیں۔ ساڈے نال تاں اوہناں دا کوئی ویر وٹا کس ہووے دا جیہڑا اوہ بدلہ کوئی لیندے نیں پئے، ساڈا تاں نہیں، تاں جو اوہناں کوئی بنایا اے۔ ایہہ 6 مہینیاں دا بچہ اے تے ایہدے واسطے دو گھٹ پانی دے چھڈ۔ امام پاک آکھیا بھئی بانو، تینوں پتہ میرا ناں حسین اے، میں پانی منگن واسطے تیار نہیں، اونج تیرے آکھنے واسطے میں جانا واں۔ پانی اونج اوہناں دینا کوئی نہیں، اونج میں تیرا آکھیا نہیں موڑدا، میں جانا واں۔ علی اصغر نوں چک کے نا تے کپڑے دے وچ لپیٹیا۔ تے جس ویلے علی اصغر نوں چکیا نا امام پاک نے، تے اوتھے سائیں سردار اک رباعی لکھدا اے، علی اصغر نوں چک شبیر آکھن، او بیٹا حاصل رضا دا تاج کر لے۔ میں تے کیتا سی نانے دیاں مونڈھیاں تے، او میری گود وچ توں معراج کر لے۔ نازک غنچیا زہرا دے چمن دیا، آ جا شاہِ امامت تے راج کر لے۔ دین حق لئی تیر سردار کھا کے، او زندہ ہاشمی خون دی لاج کر لے۔ جناب امام پاک علی اصغر نوں کپڑے وچ لپیٹیا سی تے لے کے گئے نیں۔ فاصلہ تھوڑا سی، اوہ یزیدی کھڑے نیں تے آہ خیمے نیں، تھوڑا تھوڑا ای فاصلہ اگے جنگاں وچ ہوندا سی۔ ایہہ تے نہیں سی نا بھئی گولیاں اک دوجے نوں مارنیاں، تیراں تلواراں دی لڑائی ہوندی سی۔ امام پاک نے آکھیا بھئی 6 مہینیاں دا بچہ اے، ایہنوں دو گھٹ پانی دے چھڈو۔ عمر ہوراں نوں شک پیا، یزیدیاں نوں۔ اوہناں آکھیا بھئی امام حسین جیہڑا اے مشک پانی دی لے کے چلیا، چھپا کے لے آندی اے، تے ایہنوں پانی نہ لین جان دیو، جے ایہناں پانی پی لیا تے ساڈی خیر نہیں۔ ہرملہ نے تیر ماریا، علی اصغر نوں ایہہ گلے وچ لگا تے جامِ شہادت نوش کر کے امام پاک نے چھوٹی جیہی قبر بنا کے علی اصغر نوں اوہدے وچ دفن کر کے تے خیمیاں دی طرف چلدے نیں۔ تے ایتھے جناب دائم صاحب لکھدے نیں، قبر ننھی جیہی کھود سرکار صابر، اوئے اپنا ننھا شہید دفنا دتا۔ اے لے مالکا جیویں رضا تیری، او دامن جھاڑ حسین وہا دتا۔ ایڈا ظلم نہ ہویا نہ فیر ہوسی، او جیویں ظالماں ظلم کما دتا۔ دھرتی کمبدی، ڈولدا پیا امبر، خار تے تیر چلا دتا۔ نازک غنچہ شاہ حسین دا، او پتھر دلاں نے توڑ وگا دتا۔ شہر بانو دی ہو گئی گود خالی، موتی خاک وچ موت رلا دتا۔ تیرا مال مالکا ملک دیا، تیرے بوہے تے انت پہنچا دتا۔ سارا باغ دا باغ حسین سید، تیرے راہ دے وچ لٹا دتا۔ تیرے فضل سیتی سارے چھڈ پاسے، او تیرے بوہے تے سیس جھکا دتا۔ سر جائے پر دین نہ جائے ہتھوں، اساں امت نوں سبق پڑھا دتا۔ اوہناں تے سبق امت نوں دتا بھئی سر جاندا تے جائے، دین نہ جائے۔ تے ساڈے ہن کم الٹ ہو گیا، اوہ آہندے نیں دین جاندے نیں تے جائے، سر بچاؤ۔ کیتی ہجرت مدینیوں دین خاطر، او کربلا اندر ڈیرا لا دتا۔ خانماں برباد غازیاں نے، او جنگل بن ویران وسا دتا۔ دتا ہتھ نہیں فاسق دے ہتھ اندر، او سر لاہ کے ہتھ پھڑا دتا۔ دائم شرع شریف دی لاج رکھی، جھنڈا عشق حضور چلا دتا۔ جس ویلے امام پاک علی اصغر نوں دفن کر کے تے خیمے ول مڑن لگے نیں نا، اجے خیمے چ نہیں پہنچے تے ویکھیا اک شتر دے اُتے سوار دھوڑ دھماندا سدھا لگا ہوندا۔ امام پاک اوتھے کھلو گئے نیں۔ تے دائم کی لکھدا اے؟ طرف خیمیاں پیر شبیر پرتے، او اصغر نوں جدوں دفنا کے تے، مرد شتر اسوار اک پیا نظری، سدھا آوندا دھوڑ دھما کے تے۔ پہنتا آن امام دے کول جس دم، او تھلے اتریا اٹھ بٹھا کے تے، ہتھ چم کے ڈھے پیا وچ قدماں، کردا ادب مڑ ادب بجا کے تے۔ تے شتر سوار آہندا اے، چہرہ اقدس دی کی سرکار حالت، او کیوں کھڑے ہو انج کرما کے تے؟ کپڑے پھٹے ہوئے خاک آلود دسن، اے قاصد بولیا اے گھبرا کے تے۔ ایتھے کی ہو رہیا یا حضرت، بیٹھے کربلا ڈیرے لا کے تے، نالے دسو کی بیعت دا حشر ہویا، نالے رو پیا نیر وگا کے تے۔ تے قاصد آہندا، او سنیا کوفہ تے آپ دے نال آسی، شاید پرت گئے قول بھلا کے تے۔ لشکر سامنے کھڑے نیں کمر بستہ، خنجر تیر تلوار اٹھا کے تے۔ تے قاصد آہندا، سرکار، میں سرکار مدینے دا آں راہی، کھڑا وچ قدماں توڑا کے تے، اک وعدہ کر چکا آں قسم کر کے، پیا دس نہ توڑ چڑھا کے تے۔ آکھیا، میں مدینے توں آیا واں تے اک بچی دے نال وعدہ کر چکا واں کہ میں تیرا خط ضرور لے کے جاواں گا۔ اک بچی بیمار دا آں قاصد، کھڑا وچ قدماں توڑا کے تے، سن کے پاک امام حسین بولے، اوہدے سر تے ہتھ ٹکا کے تے۔ آکھیا، اتنی بیلیا کیوں تکلیف کیتی، آیا ایں پندھ مصیبتاں چا کے تے، او کس گھلیا ای کس دے نال وعدہ، کیوں آیا شتر دڑا کے تے؟ تیرا یا شتر سوارا وفادارا، میرے جائیں نہ پھٹ جگا کے تے، کتھوں آیا ایں توں، کون دائما، ذرا دس ہاں مینوں سمجھا کے تے۔ آکھیا، توں کون ایں، کتھوں آیا، مینوں ذرا گل سمجھا کے دس۔ تے اوتھے دائم صاحب لکھدے نیں، ہاں، جھب مار جیہڑی سٹ مارنی آ، کھڑی فوج میدان للکاردی اے، عین وقت تے قاصدا آن ملیوں، او ملاقات آخر وار دی اے۔ امام پاک نے آکھیا بھئی بالکل عین موقع تے آیا، آخری ملاقات اے۔ او یزیدیاں دی فوج جیہڑی اے للکاردی اے پئی۔ تے قاصد آہندا اے، قاصد آکھیا، شان بلند ازلی، اہل بیت دے راج دربار دی اے، میں آں خادم حضرت مائی فاطمہ دا، او جیہڑی بیٹی رسول مختار دی اے۔ قاصد نے دسیا، میں اوہناں دا خادم ہاں، جیہڑا پیغام لے کے آیا۔ پیا شہر مدینیوں گزردا ساں، تے قدرت عجب ڈٹھی رب کردگار دی اے۔ نیڑے روضے دے اک مکان خالی، رونق مٹی ہوئی در و دیوار دی اے۔ اک گھڑا، اک چھاننی، اک کوزہ، تے زینت اجڑے اوس بازار دی اے۔ چھوٹی عمر دی اک معصوم بچی، بوہے وچ بیٹھی آہیں ماردی اے۔ یا حسین، حسین، حسین ابا، تے یا حسین، حسین پکاردی اے۔ لفظاں وچ او سماں نہیں بجھ سکدا، حالت جیویں اوس بیمار دی اے۔ تے قاصد آہندا اے، اوہدی جان گداز آواز سن کے او دھوڑ اڈ گئی صبر قرار دی اے۔ میرے تکدیاں ڈل پئے خون آنسو، سدھ بدھ نہ رہی گفتار دی اے۔ قاصد آکھیا، جس ویلے میں داستان سنی، میرا اپنے آپ بس نہ رہیا، گل سنن نہیں سی ہوندی۔ نیڑے ہو کے شتر تھی اتر کے میں خبر سار پچھی گھر بار دی اے۔ او بچی کیوں حسین حسین کوکے سن کے پھٹ گئی آہ دکھیار دی اے۔ ویرا خیر تھیوی بعد مدتاں دے، سنی گل اج مہر پیار دی اے۔ دائم کی دساں، دسن نہیں آوندا، تے جیویں رو کے عرض گزار دی اے۔ تے قاصد نوں آہندی اے، تینوں واسطہ رب دا پانی آں، تے سنیں گل راہی ڈاچی والیا وے، سنگوں وچھڑی ہوئی آں مدتاں دی، تے ویرا مار فراق نے ڈالیا وے۔ تے کدی سنیں تے سندیاں پھٹ جاویں، جو جو جفا میں جان تے جھلیا وے، سنے بال بچے سکھ وسدیاں نوں، تے گھروں پکڑ تقدیر نکالیا وے۔ تے میں بیمار آں نال نہ جان جوگی، تے پیا اکھیاں خون اچھالیا وے۔ صغریٰ نام تے باپ حسین میرے، جس چت مدینے اچالیا وے۔ درداں کٹ کے بال معصوم تائیں، تے پٹھی ڈال وچھوڑے دی آئے گالیا وے۔ کوفے گئے نے لال نگینیاں دے، تے لمب فرقتاں کالجے بالیا وے۔ تے صغریٰ آہندی اے، عرصہ گزر گیا 6 مہینیاں دا، او کسے پرت نہ دکھی نوں بھالیا وے۔ دائم دنے روواں راتیں گناں تارے، تے کرے ترس ہمدرد اجالیا وے۔ تے سکھ وسدیاں دے اگے کراں ترلے، تے ترس کوئی وی دکھی دا آئے کھاوندا نہیں۔ دن رین آ کلڑی روونی آں، کوئی آ کے درد ونڈاوندا نہیں۔ تے پچھ پچھ تھکی آں پاندیاں راہیاں نوں، تے کوئی گیاں دی گل سناوندا نہیں۔ کوئی ایلچی خبر پہنچان والا اودوں آوندا نہیں، ایدوں جاوندا نہیں۔ او ویراں پیاریاں دے ڈٹھے باجھ مینوں تے کوئی سکھ جان دا پاوندا نہیں۔ اکبر کہیا سی آوساں لین تینوں، او کیوں لین بہن نوں آوندا نہیں۔ تے کوئی صاحب اولاد وی ترس کر کے بابا جی دے کول پچاوندا نہیں۔ دائم دنے روواں، راتیں گناں تارے، سوکھا غماں دا وقت وی آوندا نہیں۔